فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تیار ہو رہی نے. حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی. یہ جے موقع تے نا باپ ٹر جائے تے وہ بھی یاد آندا ہے، ماں ٹر جائے تے وہ بھی یاد آندی ہے. اما جی ام سلمہ نے گل کر دی تھی، فاطمہ اج تینو اپنی ماں ختیجہ تے یاد آندی ہوئے گی. اج تیری ماں ختیجہ ہوندی وہ تینو کس طرح تیار کر دی. حضرت فاطمہ الزہرا نو تیار کیتا جاندا ہے تے شام دا ویلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بازو دے اندر فاطمہ دا ہاتھ پھڑایا جاندا ہے تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا غریبی اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری. میرا علی بڑا غریبی اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری. عورتاں دی عادت ہوندی ہے نا اے بھی چیز لے آ دیو اے بھی لے آ دیو اینے کپڑے تے سوٹ چاہیے نے. فرمایا فاطمہ اللہ اکبر علی بڑا غریب ہے. حضرت علی دے بارے دے اندر فاطمہ مر جائیں علی نو ناراض کر کے محمد دے دروازے تے نہ آئی تے اسی کیا نے ایک گل کری گا کو 50 سنائی تیرے پیچھے 4-5 بھرا ہمارے واسطے ساری یہ تربیت ہے نا. میریو ماں بہنوں بیٹیو تواڈے واسطے آئیڈیل شخصیت دنیا دی کوئی اداکارہ نہیں، کوئی گلوکارہ نہیں. تیرے واسطے آئیڈیل شخصیت اما عائشہ صدیقہ یا حضرت فاطمہ الزہرا ہے. انہاں دی سیرت اور کردار نو اپنائی. پوری زندگی حضرت فاطمہ نے حضرت علی کو کسی چیز کا سوال نہیں کیا. پوری زندگی میں سیرت دی حضرت فاطمہ دی سیرت کا مطالعہ کر لیا. پوری زندگی حضرت علی نو ایک دن کہنا پیا فاطمہ تو کوئی چیز مانگدی نہیں تے فاطمہ دیا چیخاں نکل گئی. فرمایا علی تھانوں اس گل دا نہیں پتا جدن میرا بازو تھوڑے ہاتھ پھڑایا سی میرے ابو نے کہا سی مر جائی علی کو کسی چیز دا مطالبہ نہ کری. میرا علی بڑا پھر جدو نکاح کر کے حضرت علی گھر گئے نا تے جگہ دے پیر پھر گئے گھر. فدعا بماء فتمزا ثم افرغه علی قال اللہم بارک فیہما وبارک علیہما وبارک لہما فی تسلیما. نبی علیہ السلام نے پانی والا ایک برتن منگوایا تے جگہ دے پیر او دے اندر پانی تے کلی کر کے تے اس برتن دے وچ پا دیندے نے تے حضرت علی نو اگے کر کے علی دے چہرے تے کندھیاں دے اوتے نبی نے پانی چھنکیا تے نال آقا فرماندے نے اللہ انہاں دے اس نکاح دے اندر برکت پا دے، اللہ انہاں دی نسل چ وی برکت پا دے. ہن جنہاں واسطے دعاواں نبی نے کیتیاں ہون انہاں دے چیز دا کوئی گھاٹا ہے؟ آج جو کرانا فاطمہ الزہرا دی گل کردا جنوں پتہ ہی کوئی نہیں اور جنہاں اداکاراں دا تے گلوکاراں دا ٹبرے اسے گھرانے چ پیدا ہوندا. فاطمہ الزہرا تھوڑے تے بھی شکر کرنے والیاں. یہ نہیں بندے کو 4 دن پیسے آئے تے بندے نو کیا بلے بلے جو بندے دے 4 دن غربت آ گئی پھر بندے نو اکھا کٹ کٹ کے پو. ساڈے معاشرے چ ایسیاں بیویاں بھی ہیں لیکن فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا طالب ہاشمی نے کتاب لکھی ہے سیرت فاطمہ تے او دے اندر ایک واقعہ لکھے نبی دے گھر مہمان آئے تے سارے گھراں دے وچوں پتہ کیتا کسے گھر چوں چیز کھان واسطے نہیں ملی تے حضرت سلمان نو کیا اس مہمان نو میری بیٹی فاطمہ دے گھر لے جا. دروازہ کھڑکایا اندروں آواز آندی ہے کون؟ فرمایا میں سلمان تے فاطمہ میں تیرے ابو دا مہمان لے کے آیا.
گھر دے اندر نظر ماری ہے تے اج کئی دن ہو گئے نے گھر چولہے چ اگ ہی نہیں بلی تے مہمان ابو دا آیا تے ہن اگوں نام بھی کوئی نہیں اپنے سر دی چادر لا کے سلمان نو دے دیتی ہے فرمایا چاچو سلمان چادر لے جا تے شمعون ایک یہودی ہے او دی دکان تے اتے جا کے دیکھیا انہوں کئی چادر رکھ لے تے سانو کوئی سیر دو سیر دانیاں دا دے دے سلمان جاندے نے اس یہودی نے چادر پھڑی ہے تے آندہ او سلمان منو گل دسنا ہے چادر کدے سر دی لے کے آیا تے سلمان حضرت سلمان دیاں ڈیکاں نکل گئیاں کہن لگے نہیں تو دانے دے تے چادر رکھ لے او یہودی آندہ پہلو دسے گا پھر میں تینو دانے دیا گا فرمایا اے نبی دی بیٹی فاطمہ دے سر دی چادر ہے یہودی دیاں ڈیکاں نکل گئیاں آندہ ہوئے ایسے لوگ بھی نے جڑے اپنے سر دیاں عزتاں ویکھ کے میں ویچ کے مہمان نوازیاں کر دے رہے ساڈے گھر اج مہمان آ جائے تے عذاب پہ جاندا ہے اے پیغمبر دی بیٹی فاطمہ تے ابو دا مہمان آیا تے چادر بھی گھر چیک کی اللہ اللہ فرمایا شمون یہودی کی آندہ ادھر میرا چادر ویندہ تے پڑھتا ہے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاندہ ہے تے آندہ ہے سلمان دانے بھی لے جا تے چادر بھی لے جا سلمان چادر بھی لے کے آ جاندے نے تے دانے بھی لے کے آ جاندے نے فاطمہ تو زہرہ نو چادر دے وچ دانے پھڑائے فاطمہ دیاں نے چاچو جی چادر بھی لین دیجئے تے دانے بھی لین دیجئے خیر ہے فرمایا فاطمہ تینوں مبارک ہوئے یہودی نے تیری چادر ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور دانے پیسے گئے کھانا کھوایا گیا تے حضرت علامہ اقبال اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہاں فارسی دے شعر لکھے تے جنہ میرے کلیجے چ ٹھنڈ پا چھڑی آندے نے مرزا تسلیم را حاصل بطول مادران را اسوائے کامل بطول تسلیم و رضا دی کھیتی فاطمہ الزہرا تے پوری کائنات دیاں ماواں دی اسوا پوری کائنات دیاں ماواں دا محور تے مرکز وہ حضرت فاطمہ الزہرا اگے بہر محتاج دلش آگونا سفت با یہودی چادر خودرا فروخت ایک محتاج دی مہمان نوازی واسطے فاطمہ اینی عظیم ہستی ہے کہ انہیں اپنی چادر نو فروخت کر کے پیغمبر دے مہمان دی مہمان نوازی اگے آئیے نوریو ہم آتشی فرما برش گم رضائے رضائش در رضائے شہرش نوری آسمان تے ملائکہ بھی فاطمہ الزہرا دے تابعدار تے اپنے خامد تے اللہ دی رضا دے اندر اپنی رضا نو گم کرنے والی حضرت فاطمہ اگے کی آندے نے ادب پر وردائے صبر و رضا آسیاں گردانوں ولب قرآن سرا اینی صبر و رضا دی پیکر ادھروں چکی گھیر دیئے تے زبان تے اللہ دا قرآن جاری لاہوریا جیڑی عورت آٹا پیتی قرآن پڑھے آٹا گلدی قرآن پڑھے روٹیاں پکاتی قرآن پڑھے وہ روٹی جس اندر چ جائے گی جسم چ جائے گی بیٹے حسن تے حسین پیدا ہو
اللہ اللہ آندے نے گریائے ہائے او زبالی بے نیاز گھر افشاندے بدامان نماز، جس مسلح تے وہ نماز پڑھ دی ہے، جس مسلح تے فاطمہ عبادت کر دی ہے۔ حضرت علامہ اقبال فرماندے نے 24 گھنٹے فاطمہ الزہرا وہ شخصیت ہے جدی زبان اللہ تے ذکر نہ تر رہی دی ہے اور ہر کام کر دیا رب دے قرآن تے ذکر نہ بھی تر رہی۔ اشکے اوپر جیدے جبریل امین ہم شو شبنم ریختے بر عرش بری، جبریل فاطمہ دے مسلح کو آنسو چکنا تے جا کے عرش کے اتے رکھ دیتا ہے۔ اللہ اللہ تے آندے نے رشتہ عین حق زنجیر پاشت پر فرمانے جناب مصطفیٰ است، اگر نبی دی فرما برداری تے شریعت دی زنجیر میرے گلے چ نہ ہوئے تے فرمانے مصطفیٰ نہ ہوئے، وگرنہ گردے تربتش گردیتے می سجدہ ہا برخاکی او پاشیتے می۔ علامہ اقبال آندے نے فاطمہ اتنی پاک بازش کی ہے، اگر پیغمبر دی فرما برداری دا طور میرے گل چ نہ ہوئے تے اللہ تو دے رسول دی شریعت میرے سامنے نہ ہوئے، میں فاطمہ تو زہرا دی قبر دا طواف کرا تے فاطمہ دی قبر دی مٹی نو سجدے کر دے۔ یو فاطمہ تو زہرا رضی اللہ تعالی، نبی علیہ السلام ایک دن جا رہے، دروازہ کھڑکایا، اندروں آواز آئی، کون؟ فرمایا بیٹے تیرا باپ۔ فرمایا ابا جی تھوڑے نہ مہمان بھی ہون گے، میرے گھر چادر نہیں میں جدے نہ سر ٹکنا، چادر ایسی علی لے کے گئے تے آمینہ دے لال نے اپنی چادر کمبل پاک مزمل اندر سٹی۔ فرمایا بیٹی میری چادر نہ اپنا چہرہ ٹک لے، میں محمد تیرے گھر آنا چاہتا۔ باپ بھی بیٹیاں دے کراچی جان تے دروازے کھڑکا کے جان۔ اللہ اللہ اللہ، دیکھو بیٹی کی دی ہے تے بیوی کی دی تے کارچ چادر ایک کی ہے۔ فاطمہ کو چیز کھان واسطے ہے، ابو جی آج 3 دن ہو گئے نے حسن تے حسین بھی بھوکے چیکاں مارتے نے، میں اپنی بھوک تے برداشت کر سکنی ہاں پر انہاں ننھیاں دی بھوک برداشت نہیں کرتی۔ فاطمہ تیرے باپ تے گھر بھی آج 4 دن ہو گئے نے چولہے چاگ نہیں بلی تے ساڈیاں بیبیاں کھاندیاں پیندیاں ہی روندیاں، 100 چیز فرج پئی ہوندی ہے پھر بھی نہ شکری۔ آقا نے فرمایا سی قیامت کے دن سب تو زیادہ عورتاں جہنم دا بالغ بنن گیاں کیونکہ اپنے خاندانی نے شکری کر دی۔ تے جے بیٹی لڑکے آ جائے تے پھر جوائی دی تے خیر ہی نہیں نا، بیٹی نو کچھ نہیں کہنا، لیکن اتنے حضرت علی نے فاطمہ لڑکے آئی، ناراض ہو کے آئی، شام پہ گئی، فاطمہ گھر نہیں جاندی۔ فرمایا ابا جی علی نہ ناراض ہو کے آئیاں، گل کی ہے؟ حضرت علی آندے نے میں ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے تے ابو جی میں ناراض ہو کے آ گئی تے آقا فرماندے نے فاطمہ اسے حالت تیری جان نکل جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ اے اجے تربیت تے ساڈے ورگا ہوندا کھچ ڈانگ لیندا، پتر تو ادھر گھر گیا ہاں پوچھا کے صحیح۔ ادھر حضرت علی دے بارے تے یقین سی کہ علی فاطمہ نال لڑ کے مسجد نبوی چ گیا ہونا، گئے نا تے حضرت علی مٹی دے لمیا پے، فرمایا قوم یا باترا۔ حضرت علی اٹھے پھڑ کے سینے نہ لایا، فرمایا علی نبی دی بیٹی تے نبی دے دشمن دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی، بس یہ بھی گل نہیں۔ لیکن فاطمہ رضی اللہ تعالی عنہا
اللہ اکبر کبیرہ. آؤ بڑی کمال دی گل ہے میں سنا دیا. بیوی سو جو خاوند نو رکھے راضی، بیوی سو جو خاوند نو رکھے راضی، منے اس دے سب اشاریانو، کلی خامدی نو او محل سمجھے، ویکھے نہ کسے دے چباریانو. ماں ٹر دیاں تینو مت دیتی، نیتی ہے میری اس گل دا خیال رکھی، جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے، اونا جگہ تے سر دے وال رکھی. سارے میری ماں بہنوں سارے جگ نل نہ پاویں بڑے تیری سنا ایک خامد دے نال رکھی. شکر رب دا کری ہر حال اندر، شکر رب دا کری ہر حال اندر، نالے اپنا آپ سنبھال رکھی. جیڑی شعیب دی بیٹی نے چال چلی، تو زمین تے تیے اوہی چال چلی. نبی دی تربیت اتنی اچھی تربیت کہ ساری زندگی فاطمہ دا کسے چہرہ نہیں دیکھے. تو دنیا تو جان لگی ہے نا، تے حضرت سلیم نے کیا منو پانی دیو، غسل آپ کیتا، تے غسل کر کے لیٹ گئیاں، تے حضرت حسن حسین نو ایتھے سینے تے لٹا لے. فرمایا بیٹے آج جی امی امی کہہ لو، اس تو بعد تسی امی نہیں کہہ سکے. یہ الفاظ میں حدیث ہے. نبی علیہ السلام اس تو ہی آگے حضرت علی کہنے کہ فاطمہ کی ہویا ہے، کیوں روان ڈئی ہے، انہوں خود بھی روان ڈئی. فرمایا علی ایک دو گلہ سن لو، میرا جنازہ رات دے ٹائم چکیا جے، دن دے ٹائم. فرمایا فاطمہ کیوں دن دے ٹائم جنازے سے بندے بہتے ہو؟ فرمایا نہیں، فاطمہ دے جسم تے نظروں دے ابو تے تھوڑے تو علاوہ کسے تیسرے بندے نہیں پئی. فاطمہ چاہتی ہے مر جائے دی میت دے ہوتے بھی کسے غیر محرم بندے دی نظر نہ پئی. بیبیوں اے جے فاطمہ الزہرا رضی اللہ رات تک ہے جنازہ اٹھایا، قبر تے لے گئے. ایک اہل دل قبر نو مخاطب ہو، اے قبر تو جان دی نہیں، اے میت کس دی آئی، اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی. آیا طرفوں قبروں آوازاں سن تو میرے بائی، حسب نسب دی لوڑ نہیں تھے اتھے عملہ نال رہائی. جے آئے نے غلام علی نے جا اپنے بھائی نو کہا غلام دے دین، ایڈی دوروں پانی چوکے لے ہوئے مشکاں. حضرت فاطمہ نو ادھر ہی سامنے نہیں نشان پہ گئے سن مشک چک چک. ہون تے ماشاءاللہ ساڑھے گھراں وچ خادماں نے نا دو دو تین تین بیبیاں تے روٹی پکانا بھی بہت سمجھ دی. اور 3 میل تے میرے عثمان جتوں فاطمہ مشک تے پانی بھر کے چک کے لے ہوئے. ابا جی ابو جی 3 میلاں تھو شاہ عثمان غنی دا، ابا جی 3 میلاں تھو شاہ عثمان غنی دا، جتھوں پانی پر لیا وا
کڑتا پھٹ گیا موڈیاں اتوں جتھے مشکاں پانی دیاں چاواں ابا جی بڑی دوروں پانی لے آنا پہندا ہے کہ خادم دے دیو نوکر دے دیو اے مالک غنیمت دے اندر آئے نے فرمایا فاطمہ گھر چلی جا میں آواں گا رات نو جگہ دے پیر بیٹی دے گھر جاندے نے فرمایا تیے تو کم کر کر کے تھک جانی ہے ایک وظیفہ میرے کو للہ 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ اللہ 34 دفعہ اللہ اکبر 33 دفعہ الحمدللہ رات نو بستر تے لیٹن لگیا پڑھ کے پھوک مار لیا کر اللہ دن دیاں تھکاوٹاں ساریاں ہی دور کر دیں گے اے جے فاطمہ الزہرا اس واسطے میرے بھائیوں کرو آخر تے میں گل مکا دیا اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا کرو تابع اداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں پھر کہہ دیا کرو تابع اداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں کرو پردے تے پڑھو نمازانی منو گلا شاہ ابرار دیاں گہنا فاطمی سونا پاؤ کڑیو سونے نبی تے درود پچاؤ کڑیو پڑھو کلمہ توحید اپناؤ کڑیو جاوے جان نہ شرک کماؤ کڑیو رکھو سامنے سیرت فاطمہ دی بنو باندیاں نبی سردار دیاں کرو تابع اداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں اللہ اکبر گہنا فاطمی سب تو ود کڑیے رنگ کل ہو واللہ احد کڑیے سبحان کار ذکر اللہ الصمد کڑیے لم یلد ولم یولد کڑیے کر تابع اداریاں ولم یکن لہ کفوا احد کڑیے اے ذکران زینت اے زینت ذکر اذکار دیاں کرو تابع اداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں دیو رب دے نام نیازانی اے ونگاں دین آوازانی اے ونگاں دین آوازانی کرو پردے تے پڑھو نمازانی دیو رب دے نام نیازانی دیوے اللہ مال اولادانی او اکوئی داتا دنیا ساری دائے خوبیاں رب غفار دیاں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے